خطاب اے شعر دے اندر میں پڑھنا چاہنا، پیر سائیں جیہڑی گل کر گئے بڑی محبت نال۔ بہار پھل تے کلیاں، تیری مسکار دا صدقہ، ہنیرے دور ہوئے نیں، تیری چمکار دا صدقہ، قسم رب دی غریباں نوں اوئے گلے کوئی نہ لاؤندا، زمانے نوں امن ملیا اے تیرے کردار دا صدقہ۔ اور آخری دو شعر تے حاضری مکمل۔ حشر دی تیز دھپ دے وچ، بھائی امان اللہ المکہ ساؤنڈ ماشاءاللہ بڑی محبت نال فرما رہے۔ جیہڑی پیر سائیں گل پئے کردے ہن کہ حشر دا دیہاڑا ہوسی، او اک عالم حشر آلا، اتنا دور چمکدا سورج، جیہڑا ساتھوں زمین تے سردی تے گرمی برداشت نہیں ہوندی۔ ایہو سگواں سورج سوا نیزے تے آ گیا تے فیر کی عالم ہوسی۔ شعر سننا، حشر دی تیز دھپ دے وچ وسیلہ ہور کوئی نہیں۔ اوئے خدا نے معاف کر دینا اے نبی منٹھار دا صدقہ۔ خدا نے معاف کر دینا اے، کیونکہ جنت تے سرداراں نال، وگاڑ کے جنت نہیں لبھنی۔ اے دو وڈیاں سرکاراں نال وگاڑ کے جنت نہیں لبھنی۔ جنہوں پتہ اے کہ جنت لبھنی حسن حسین دے دروازے توں، گج کے آکھو سبحان اللہ۔ کیوں نہیں بولدے؟ تاکہ ایہہ تہاڈی سبحان اللہ دے نویں نیکی استاد جی، ایہہ حضرات پڑھن تے ایہہ نویں نیکی مرحوم دے حصے جاوے تے قبر وچ خوش ہون کہ مینوں تحفہ کی ملیا؟ سبحان اللہ دا۔ بڑی محبت نال، جنت سرداراں نال وگاڑ کے جنت نہیں لبھنی۔ دو وڈیاں سرکاراں نال وگاڑ کے جنت نہیں لبھنی، جنت نہیں لبھنی۔ اور جنت ورگی، جنت ورگی تربت اندر ستے پئے نیں جیہڑے دو، اے پاک نبی دے یاراں نال وگاڑ کے جنت نہیں لبھنی۔ اور ابرار بھائی، بڑا قیمتی جملہ پڑھنا چاہنا کہ زینب کبریٰ، زینب کبریٰ، سین سکینہ، اے وچ دربار دے بول پئیاں۔ جیہڑا بندہ اس جملے تے بول پیا، میں سٹیج رسول تے کھلو کے پیا نا، میرا مالک اس تے مزید کرم فرما، اوندیاں قبر راہ آسان کر دیسی۔ بڑی محبت نال کہ زینب کبریٰ، زینب کبریٰ، سین سکینہ، وچ دربار تے بول پئیاں۔ تینوں پردے داراں نال وگاڑ کے جنت نہیں لبھنی۔ بھائی جان، شعر سننا کہ تینوں پردے داراں نال، حیدر کی طرح بولے گی تو شیر لگے گی، شیر کی بیٹی ہے سوا شیر لگے گی۔ یہ سوچ کے شبیر کو مقتل میں سکون تھا، زینب کو علی ہونے میں کیا دیر لگے۔ بس 1 منٹ، کیونکہ وقت بچانا اے، کہ میرے کیا خود سبحان اللہ۔ بیان پیر سائیں آنا تے فیر ختم ہونا نا۔ اس وقت جیہڑی گھڑی اے سرکار دے ذکر مزید گزر جاوے، اوہی چنگی اے، کہ خود سبحان اللہ۔ ابرار بھائی، آخری جملہ، قبلہ مقری صاحب، علامہ صاحب، جیہڑے جانن دائی فیضا نوں، اچی سبحان اللہ۔ سبحان اللہ۔ دائی فیضا کون اے؟ بزرگ بیٹھے ہو، سیانے بیٹھے ہو، وڈیرے بیٹھے ہو، دائی فیضا حبش دی شاہی دی کلی مالکن اے۔ امان اللہ بھائی، کلی مالکن اے، تخت تے بیٹھی اے، دل وچ پیار آ گیا علی بادشاہ دے گھر دا۔ بابا جی اس نے اپنا تخت چھڈیا، شاہی چھڈی، سفر مدینہ شروع کیتا۔ چلدی چلدی آ گئی علی بادشاہ دروازے تے، چلدی چلدی آ گئی علی بادشاہ دروازے تے۔ اتھے رک کے شاعر نے منظر کشی کیتی، شعر لکھیا کہ جاگدے ہو اچی سبحان اللہ۔ شاعر آہندا کہ چھڈ ملک حبش دی شاہی تے در پاک علی دے آ گئی۔ اس در دے پاک غلاماں چوں کیا وکھرے رتبے پا گئی۔ توجہ کریا، مہربانی کریا، علی علی بولے، نعرہ حیدری۔ اللہ کرے جنہوں ٹھنڈ پئی لگدی اے، نعرہ علی بلند کرے، ٹھنڈ دور ہووے، نعرہ حیدری۔ بڑی محبت نال میری سرکار نے فرمایا نا، علی دے کولوں اللہ نے سردی وی دور رکھی اے، گرمی وی دور رکھی۔ توجہ، علی علی بولے، نعرہ حیدری۔ پھر ملک حبش دی شاہی تے در پاک علی دے آ گئی۔ اس در دے پاک غلاماں چوں کیا وکھرے رتبے پا گئی۔ شعر سننا اے، الیاس نبی دی دختر دا، الیاس نبی دی دختر دا کر خدمت مان ودھا گئی۔ کائنات چ باجھ بتول دے یارو، حسنین دی ماں سدوا۔ بالکل آخری شعر، یاد نہیں مکمل اس جملے۔ جدوں فضہ آئی نا علی بادشاہ دروازے تے، نوکر علی بنی، کنیز بتول بنی۔ اک دن بابا جی حبش تے حبشے پچھیا، فضہ، جو کلی شاہی دی مالکن ہو، کتھے ریشم دا بستر، کتھے حبش دی شاہی، کی ویکھ کے اس گھر توں، اس در تے اس گھر دے نوکر بن گئی؟ توجہ کرنی اے، فضہ جواب دتا، ڈٹھا واہ واہ راج میں حیدر دا، اوہدے عزت وقار تے ڈل گئی آں۔ چمی جدن توں چوکھٹ زہرا دی، اللہ جاندا اے میں کھل گئی۔ بس اک دو بندے توجہ کیتی بیٹھے، میرے واسطے ہی کافی، بڑی محبت نال۔ کہ ڈٹھا واہ واہ راج حیدر دا، اوہدے عزت وقار تے ڈل گئی آں۔ چمی جدن توں چوکھٹ زہرا دی، اللہ جاندا اے میں کھل گئی آں۔ کوئی حبش تے وسدا اے نہ سمجھے، ایتھے آن کے واجد رل گئی آں۔ او مینوں پتر بتول دے مان، نسے مان تے شاہیاں بھل۔